ایویں شب برات ہے، یہ بھی ایک رحمت والی رات ہے۔ حدیث دی شرح اور تفسیر دے مطابق ایک سال ساندوڑان دے لگاتار مسلسل مسلح تے بہ رب نال علاوہ ایک پاسے، ہکی رات رب نال علاوہ ایک پاسے۔ مطلب اگر کوئی نہیں رات شب روز مسلح تے راوے، اللہ نال علیندہ راوے، تسبیحاں تحلیلات ذکر اذکار نفلی عبادت سال دی، اون دا ثواب ایک پاسے، شب برات جاگن دا تے رب نال علاوہ دا ثواب ایک پاسے، اور سال دے نفلی روزے، نفلی فرض نا نفلی روزے سال دے ایک پاسے تے 15 شعبان دے ہکے نہیں دے روزے دا مقام ایک پاسے۔ مطلب اے ساکو اللہ تعالیٰ موقع عطا فرمائے دے تاکہ تساں جہاڑ قیامت دے مجھے نہ راہو جو ساکو موقع نہ ملے۔